ایک دن آپ دی کچہری لگی ہوئی اللہ اکبر کچہری دے اندر ایک وڈیری جی مائی آئی تے وڈیری جی بی بی آ کے کہن لگی میرے گھر دے اندر کیڑے مکوڑے کوئی نہیں کی کوئی نہیں کیڑے مکوڑے تے حضرت فاروق اعظم دی اکھاں وچ آنسو آ گئے غلام پریشان وچ صحابہ بھی موجود نے امیر المومنین دے مرید بھی موجود نے یعنی کہ تابی وچ موجود نے تے بی بی کہہ کے گئی ہے میرے گھر دے اندر کیڑے مکوڑے کوئی نہیں اکھاں وچ آنسواں دی قطار چل پئی بی بی کہہ کے چلی گئی ہے امیر المومنین نے اپنے غلام دربان نو آکھیا بیت المال دا دروازہ کھول زیتون لے لے شہد لے لے تے اس بی بی دے گھر پہنچا دے انہیں زیتون لیا شہد لیا تے بی بی دے مگر مگر چلا گیا او دے کر زیتون دے شہد دے کے واپس آگے دربان آندہ امیر المومنین بی بی آندی ہے میرے گھر دے اندر کیڑے مکوڑے کوئی نہیں تسا شہد پہنچا دیتا ہے زیتون پہنچا دیتا ہے حضرت گل دی سمجھ نہیں آئی آپ نے فرمایا وہ کہہ رہی سی کہ میں بھوک برداشت کر رہی ہوں میرے اتے بڑی تنگی ہے بڑی پریشانی دا عالم ہے گھر دے اندر کھان پکان دا سلسلہ کوئی نہیں بڑی غریب ہاں اگر او دے گھر دے اندر زیتون ہوندا کیڑے بھی ہونے سن شہد ہوندا کیڑے بھی ہونے سن او اشارے نال کہہ گئی ہے میں او دا اشارہ ہی مصطفیٰ دے کرم نال سمجھ گیا آج دے دور دے اندر وزیر اعظم دے اگے رو رو کے تسا ماری جانے لیکن تواڈی سنوائی کوئی نہیں ہونی آج ایم پی تے ایم این حضرات اگے مالدارا عمرات زمرا اگے تسا رو رو کے زندگیاں دے دینیاں نے پر تواڈی سنوائی کوئی نہیں تسی اپنے پیٹ تو کپڑا بالکل اٹھا کے حضرات پیٹ ننگا بھی کر دیو تے تواڈی سنوائی پھر بھی کوئی نہیں میں صدقے جاواں امیر المومنین فاروق اعظم تو جڑیاں اشاریاں وچ بھی غریباں دی غربت نو جاندا